عرشی خطیب ہوئے سارے صحابہ سونے دے انج بیٹھے قریب ہوئے ایک ایسی رات ہوئے محفل نعت ہوئے سنن لینا خود مدنی دی ذات تے کلام کیڑے پڑے جان یہ تسی فرمائشاں کر رہے ہو قبلہ آسی صاحب اس محفل چ کلام کیڑے پڑے جان اعلیٰ کلام ہوئے اعلیٰ کلام ہوئے تے 12 امام ہوئے رب اساں ساریاں نو حکم سلام ایک ایسی رات ہوئے محفل نعت ہوئے سنن لینا خود مدنی دی ذات لو جی پوری حاضری پل جانا ایک اللہ شیر نہ پلنا لنگر دی گل ہون لگی ہے تو سامی ارینج کیتا لنگر دا لیکن میں جڑے لنگر دی گل کرنے لگا حضرات سارے لنگر لے کے جانا لیکن جڑے لنگر دی میں گل کرنے لگا اللہ کرے آج دی رات وہ نصیب ہو جائے لو جی جملہ ایڈا وڈا ہے تسی کھڑے ہو کے کہو سبحان اللہ تو جملہ وڈا ہو جانا ہے لنگر دی گل ہون لگی ہے ہاں ایک ایسی رات ہوئے محفل نعت ہوئے سنن لینا خود مدنی دی ذات قبلہ لنگری چدید ہوئے لنگری چدید ہوئے تے بھوک بھی شدید ہوئے علی کولوں لے کے ونڈدا بابا فرید ہوئے ایک ایسی رات ہاتھ اٹھا کے کہو یار سارے محفل نعت ہوئے سنن لینا خود مدنی دی ذات ہوئے جو بھی آکے سیدہ دے در تے بہ گیا جو بھی آکے سیدہ دے در تے بہ گیا جو بھی آکے سیدہ دے در تے بہ گیا جو بھی آکے سیدہ دے در تے بہ گیا جو بھی آکے سیدہ دے در تے بہ گیا خالق سا لے کے آیا پر کے لے گیا خالق سا لے کے آیا پر کے لے گیا خالق سا لے کے آیا پر کے لے گیا جو بھی آکے جو بھی آکے سیدہ در تے بہ گیا جو بھی آکے سیدہ در تے بہ گیا سیدہ فاطمہ
سیدہ خیرالنساء بولو سیدہ فاطمہ سیدہ خیرالنساء بولو سیدہ فاطمہ سیدہ خیرالنساء بولو بولو سیدہ فاطمہ سیدہ خیرالنساء وارث تطہیر زہرا جان سرور دی جان سرور دی والدہ حسنین تے شان حیدر دی شان حیدر دی وہ والدہ حسنین دی تے شان حیدر دی شان حیدر دی او نیوں ڈگدا کتے بھی کسے مقام تے او نیوں ڈگدا کتے بھی کسے مقام تے چھیڑائے دے لالا دے قدماں چھٹھے گیا چھیڑائے دے لالا دے قدماں چھٹھے گیا چھیڑائے دے لالا دے قدماں چھٹھے گیا خالقہ سا لے کے آیا پار کے لے گیا جو بھی آکے سیدہ دے درد بہ گیا بولو بولو سیدہ فاطمہ سیدہ خیرالنساء بولو سیدہ فاطمہ سیدہ خیرالنساء بولو بولو سیدہ فاطمہ سیدہ خیرالنساء وارث تطہیر زہرا جان سرور دی جان سرور دی میرے بھائی نے حکم کیتا ہے شیر دوبارہ پڑھ دیو میں 100 واری پڑھا یہ تے او بارگاہ جس بارگاہ دا صدقہ پوری کائنات کھا رہی ہے آؤ میرے نہ رل کے اس بارگاہ چ ترلا مارو اج اللہ جڑے بے اولاد نے صاحب بے اولاد کر دے اللہ اس ذکر دا صدقہ جڑے بیمار نے بیمار کربلا دا صدقہ اللہ اس ذکر دا صدقہ مالک سب نو شفا کاملہ عطا فرما آؤ رل کے اس بی بی دی بارگاہ چ ترلا ماریے اور مل کے کہنے وارث تطہیر زہرا جان سرور دی جان سرور دی او والدہ حسنین دی تے شان حیدر دی شان حیدر دی او والدہ حسنین دی تے شان حیدر دی شان حیدر دی او نیوں ڈگدا کتے بھی کسے مقام تے او نیوں ڈگدا کتے بھی کسے مقام تے چھیڑائے دے لالا دے قدماں چھٹے گیا چھیڑائے دے لالا دے قدماں چھٹے گیا او خالقہ سا لے کے آیا پر کے لے گیا پر خالقہ سا لے کے آیا پر کے لے گیا جو بھی آکے سیدہ دے درد بہ گیا بولو بولو سیدہ فاطمہ سیدہ خیرالنساء سیدہ فاطمہ سیدہ خیرالنساء سیدہ فاطمہ
सुहेब भाई दी फरमाइश है और मैं जल्दी दे नाल बस 5-10 मिनट के अंदर अंदर जल्दी जल्दी ज़रा हाज़री पेश करनी है। वो कलाम किन्ना क्या है उजड़ी नूं वसा जा तुसी क्या हुंदा है ना कि अपने कोलों नहीं पा ली मैं फरमाइश उन्हें क्या है मैं एक शेर पेश कर रहे हैं। हो उजड़ी नूं वसा जावे लगियां नूं निभा जावे बोलो सुभान अल्लाह। उजड़ी नूं वसा जावे लगियां नूं निभा जावे महबूब नूं आखों नी एक बार ते आ जावे महबूब नूं आखों नी एक बार ते आ जावे महबूब नूं आखों नी एक बार ते आ जावे महबूब नूं आखों नी एक बार ते आ जावे। हुन दुखड़े जुदाइयां दे मैथों नहीं जरे जांदे हुन दुखड़े जुदाइयां दे मैथों नहीं जरे जांदे हुन दुखड़े जुदाइयां दे मैथों नहीं जरे जांदे या मैनू आए या मैनू मिटा जावे शातर दे बड़ा जावे या मैनू मिटा जावे शातर दे बड़ा जावे महबूब नूं आखों नी एक बार ते आ जावे एक बार ते आ जावे एक बार ते आ जा जावे अम्मा हलीमा दी बारगाह जल्दी दे नाल हाँ साफ करांगी मैं बकरियां दवाड़ा हलीमा मैनू नाल रख ले कदे डिगदी सी कदे टहंदी सी नित तरले लैंदी रहंदी सी। मुहम्मद अली ज़हूरी रहमतुल्लाह अलैह जल्दी दे नाल तुसी सफर करना है मेरे नाल तवज्जो मेरे वाल रखनी है तवज्जो रखोगे तो समझ आएगी। कदे डिगदी सी कदे टहंदी सी नित तरले लैंदी रहंदी सी उन कोल ना कोई बिठाउंदा सी उन नाल ना कोई रलाउंदा सी ओदी लगदी किवें दिहाड़ी सी ओदी डाची सब तो माड़ी सी उस डाची दी जड़ी माई सी ओदा नाम हलीमा दाई सी। सुभान अल्लाह उच्ची हाथ उठा के कहना सुभान अल्लाह हाथ उठा के बोलो जरा सुभान अल्लाह। कद डिगदी सी कद टहंदी सी नित तरले लैंदी रहंदी सी उन कोल ना कोई बिठाउंदा सी उन नाल ना कोई रलाउंदा सी ओदी लगदी किवें दिहाड़ी सी ओदी डाची सब तो माड़ी सी उस डाची दी जड़ी माई सी ओदा नाम हलीमा दाई सी। सब तो पिछों मक्के आई सी पिछों आके ओ पछताई सी ओने हर बूआ खड़काया सी ओनू खैर किसे ना पाया सी जद सारे पास्यों रह गई है सरकार दे बूए बह गई है अते ओनू दर जुड़े आए जदों खाली ना कोई मुड़े आए रहमत दा
چولا چلے آئے سرکار دا بوہا کھلے آئے ایک لونڈی باہرے ہوندی ہے تے آگے عرض سنا دیئے نی حلیمہ آتے نو نال لے جاواں میں ایک نوری مکھ بھی کھاواں میں ساڑے ویڑے او چن چڑے آئے جتا چن نے بھی کلمہ پڑے آئے ساڑے ویڑے او چن چڑے آئے جدا چن نے بھی کلمہ پڑے آئے جدا چن نے بھی کلمہ پڑے آئے پھر اسے آستے میں پلا سجاواں کدی تے سرکار آنگے اسے آستے میں پلا سجاواں کدی تے سرکار آنگے او دیاں راواں وچھے اکھیاں وچھاواں کدی تے سرکار آنگے او دیاں راواں وچھے اکھیاں وچھاواں کدی تے سرکار آنگے کدی غازی کدی شاہ سکلین دا او پاک زہرا تے حسن حسین دا انڈے سونے سونے واسطے میں پاواں کدی تے سرکار آنگے انڈے سونے سونے واسطے میں پاواں کدی تے سرکار آنگے اسی آستے میں محفلہ سجاواں کدی تے سرکار سرکار آنگے ماندی شان بھائی صحیب دی فرمائش دو تین اشعار لیکن ایک شعر میں علماء کرام تشریف فرمانے تاجدار صداقت سیدنا صدیق اکبر دی شان چ ماشاءاللہ یہ انہوں دا مہینہ ہے ساڑیاں دے ساواں وچ وسدے نے ساڈا ہر لمحہ حضور دے آل تو حضور دے اصحاب تو قربانے نہیں جاندا زمانہ عظمت صدیق دی اتھوں جڑا صدیق اکبر دا غلام بیٹھے ہاتھ اٹھا کے بولے ذرا سبحان اللہ او نہیں جانتا زمانہ میں لال ہو گیا تسی سبحان اللہ نہیں کہی یہ جڑے پڑھنا لینے انہوں نے پوچھو میں کی پڑھے ہے کہنا چاہیے تھی سبحان اللہ نا چلو پھر ایک باری موقع دینا اللہ کرے سارے کہیں سبحان اللہ او نہیں جانتا زمانہ نہیں جانتا زمانہ عظمت صدیق دی او پوچھو رسول پاک تو قیمت صدیق دی ہاں پوچھو رسول پاک تو قیمت صدیق دی ہاں پوچھو رسول پاک تو قیمت صدیق دی عرشاں دا لاڑا ٹکے آئے ویڑے صدیق دے عرشاں دا لاڑا ٹکے آئے او ویڑے صدیق دے میں تو آنے واسطے ماں دی شان لیٹ کی تھی تو اسی 2 منٹ پہلے آندے میں شروع کر دینی سی عرشاں دا لاڑا ٹکے آئے او ویڑے
صدیق دے میرے پائی خوش ہو رہے نشان صدیق اکبر سن کے کیوں نہ ہون صدق کا تاجدار عدل کا پہرےدار سہا کا علمدار حیدر کرار جن کو ان سے پیار وہ بولو میرے یار حق چار یار بولو حق چار یار بولو حق چار یار او جدہ بازو سلامت ہاتھ اٹھا کے کہو یار حق چار یار بولو حق چار یار بولو حق چار یار بولو حق چار یار حق چار یار حق چار یار حق چار یار عرشاں دا لاڑا ٹکے آئے ویڑے صدیق دے او کہندے فرشتے ہونگے بھائی قسمت صدیق دے ہاتھ اٹھا کے بولو نعرہ رسالت ماں دی شان ہاں جنت دا پرچھاواں ماواں ہے ماواں ماں جنت دا پرچھاواں ماواں ہے ماواں ماں جنت دا پرچھاواں ماں جنت دا پرچھاواں کالے بدل کالے ماں اپنی دلاڈ نرالے کالے بدل کالے ماں اپنی دلاڈ نرالے پترا دی تیاں دیئے ہو دعا جیڑی جمے شالا ہوئی صدا پالے میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری جو بھی میں نو جگتے ملے آقا دیا ہے دعاواں جو بھی جگتے ملے آقا دیا ہے دعاواں ایویں نہیں میں کہندا پھردا ایویں نہیں کہندا پھردا ماواں ٹھنڈیاں چھاواں میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں میرے سر دی ٹھنڈی میری جنت میری بیعت بیجے ماں دی کیتی کچھ نہیں رہنا پلے بیعت بیجے ماں دی کیتی کچھ نہیں رہنا پلے جنت رب نے رکھ چاہتی ہے ماں دے پیرا پھلے ماں نے ماں ٹھنڈیاں چھاواں ماں دے پیارا تو میں صدقے واری او تپاں دا نہیں ڈرے مینوں چھاواں میرے نال نے لوگوں میری ماں دیاں دعاواں میرے نال نے لوگوں ماں باپ دیاں دعاواں میرے نال نے شکر دوپہر جدوں یاد ماں دی آوندی ہے شکر دوپہر جدوں یاد ماں دی آوندی ہے
लगदा है ठंडियां हवावां मेरे नाल ने उन्हों को मेरी मां दियां दुआवां मेरे नाल ने लोगों मां बाप दियां दुआवां मेरे नाल। और इस दुआ दे नाल हाज़री मुकम्मल कर रहे हैं कि सदा बहार देवी इस बागे सदा बहार देवी इस बागे मौला सदा बहार देवी इस बागे मौला सदा बहार देवी इस बागे कदी खजाना आवे मौला सदा बहार देवी इस बागे मौला सदा बहार देवी इस बागे मौला सदा बहार देवी इस बागे कदी खजाना आवे होवण फैज़ हज़ारा ताई होवण फैज़ हज़ारा ताई हर भूखा फल खाए सिर दे ठंडी छां मेरी जन्नत मेरी मां मेरे सिर दे ठंडी छां मेरी जन्नत मेरी। लो जी आखिरी बारी हाथ उठाओ जरा हाथ उठाओ हर बंदा हाथ उठाए जरा कैमरे वाला भाई आज कैमरा घुमाना बंदा वहाओ आज जड़ा रात दे इस वक्त कह रहे हैं कि असी सारे हैं दरिया असा है दरी रहना पता चल जाएगा हाथ उठा के केड़ा केड़ा कह रहे हैं दम दम हर वेले असा अली अली कहना है हो दम दम हर वेले असा अली अली कहना है कुल्ले ईमान नाराए हैदरी। माशाअल्लाह सुभान अल्लाह बड़े ही खूबसूरत अंदाज के साथ हजूर की बारगाह में गुलहाए अकीदत पेश कर रहे थे जनाब मोहसिन अली हैदरी साहिब दुरान नात आज जिनका खुसूसी खिताब है खतीब अहले सुन्नत सरमाया अहले सुन्नत मेरे मसलक का अजीम सरमाया हज़रत अल्लामा मौलाना जनाब मोहतरम हाफिज़ मोहम्मद सलीम आसी साहिब आप तशरीफ़ लाए हम आपको खुश आमदीद कहते हैं। पहली मरतबा आपसे मुलाकात है दुआ गो हूँ अल्लाह आपका साया हमारे सरों पर सलामत रखे। एक बारी ज़रा हाथ बुलंद करो मैं सिर्फ 1 तो 2 मिनट के अंदर इंशाअल्लाह नारा बुलंद करो नाराए तकबीर नाराए रिसालत नाराए रिसालत नाराए हैदरी नाराए हैदरी नाराए हैदरी। मैंने सिर्फ 2 मिनट की हाज़री पेश करनी है और माइक इंशाअल्लाह अल्लामा साहिब के हवाले हूँ तुसा 2 मिनट मेरा साथ देना है तो इंशाअल्लाह माइक अल्लामा साहब के हवाले। एक बारी ज़रा हाथ बुलंद करो मैं नारा बुलंद करना है हक हुसैन तुसा सारे मिल के कहना या हुसैन कहोगे ज़रा हाथ बुलंद करो हाँ एक बारी ज़रा हाथ चादरा जो बाहर काट के कहो यार हक हुसैन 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 जरा जदू से ये कहा जरा जदू से ये कहा जरा जदू से ये कहा बता के क्या हुसैन है सदा ये आई के जान ले अरे सदा सदा हुसैन है हक हुसैन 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 हक
حسین اور محسن بھائی عجب لڑی ہے جنگ بھی عجب لڑی ہے جنگ بھی حسین نے یزید سے عجب لڑی ہے جنگ بھی حسین نے یزید سے کہ یزید مر گیا مگر جگہ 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 حسین ہے اب ہاتھ اٹھا کے حق حسین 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 اور یہ جتنے با کمال ہے یہ جتنے با کمال ہے یہ جتنے با کمال ہے سبھی کی سب مثال ہے ارے کوئی نہیں حسین سا ہون ہاتھ چوکے بولو کوئی نہیں حسین سا بس حسین ہے اب ہاتھ اٹھا کے حق حسین حق حسین حق حسین حق حسین حق حسین حق حسین عظمت کا پھول کہتے ہیں ارے وفا کی آبرو جانے رسول کہتے ہیں اور کھڑے ہو گئے ادب سے نبی جس ہستی کی خاطر اس ہستی کو سیدہ زہرا بطول کہتے ہیں اس ہستی کو سیدہ زہرا بطول کہتے ہیں میری حاضری کا آخری شعر کہ ادب کی لگتی ہے ایسی عدالت فاطمہ کے گھر ادب کی لگتی ہے ایسی عدالت فاطمہ کے گھر کہ فرشتے لے کے آتے ہیں اجازت فاطمہ کے گھر کیونکہ بابا نبیوں کا نبی شوہر ولیوں کا ولی ارے ولایت فاطمہ کے گھر نبوت فاطمہ کے گھر نعرہ حیدری نعرہ حیدری آئیے انہی اشعار کے سائے میں ملتمس ہوں خطیب اہل سنت سرمایہ اہل سنت میرے مسلک کا عظیم سرمایہ حضرت علامہ مولانا حافظ محمد سلیم آسی صاحب آپ سے ملتمس ہوں کہ اپنی خوبصورت گفتگو سے ہمارے قلوب و اذہان کو منور فرماتے ہیں نعرہ بلند کیجئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری نعرہ تحقیق الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على قائد الغر المؤجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن
الرحيم وتوكل على العزيز الرحيم الذي يراك حين تقوم وتقلبك في الساجدين. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بآواز بلند درود پاک پڑھیے: الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ. سارے مل کے پڑھیے: الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک وصحابک یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. تو بعد میرے انتہائی واجب الاحترام لائق صد احترام میرے استاد گرامی قبلہ حضرت علامہ مولانا مفتی نوید چشتی صاحب دامت برکاتہم القدسیہ والعالیہ مدرس دارالعلوم جامعہ محمدیہ غوثیہ سیالکوٹ کینٹ آپ تشریف فرمانے. معزز و محترم مہمانان گرامی سامعین کرام، اج دی انتہائی پکیزہ محفل پاک محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اب دے علاقہ دے اندر انعقاد پذیر ہے. محترم المقام بھائی محمد صدام صاحب، سعیب علی صاحب اور درید احمد بھائی انہیں اس محفل پاک دا انعقاد کیتا. اللہ دی بارگاہ دے اندر دعا اللہ تعالیٰ اس محفل پاک نو اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعے نجات بنائے. اور بھی جنہ لوگاں دا نام نہیں لے سکیا مدینے دے تاجدار ہر کسے دے نام نو بھی جان دینے. اللہ دی بارگاہ دے اندر دعا اللہ تعالیٰ ساڑھے سارے اندر مل کر بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. اب آپ جی وقار وقت کافی سارا ہو گیا، آپ حضرات نے خطاب بھی سن لیا، حضور علیہ السلام دی نعت بھی سن لی. منوں سعیب بھائی اور صدام بھائی نے حکم فرمایا کہ تساں بھی ضرور حاضر ہونا ہے. میں گزارش کیتی سی کہ تقریر ایک کی بڑی ہوندی ہے، مگر آپ حضرات دے ذوق دی وجہ تو میں حاضر خدمت ہاں. انشاءاللہ اگر آپ حضرات دا ذوق اسی طرح شامل حاضر رہا تو انشاءاللہ گفتگو کران گے، ورنہ سلام پڑھ کے پھر لنگر الحمدللہ لے کے گھرانوں جاواں گے. میں نے پتہ چل جانا تو سا تقریر سننی ہے یا نہیں سننی، بس ایک دو منٹ دے اندر آپ حضرات دا پتہ چلنا کتنی توجہ لے کے بیٹھے ہو. قرآن مجید فرقان حمید دے اندر اللہ رب العزت نے جگہ جگہ اپنی پہچان کرائی. ہر نبی نے آ کے اللہ دی پہچان کرائی. آدم علیہ السلام آئے آ کے دسیا لوگو خدا ایک کوئی